برادر قاری محمد یاسین بلوچ، قاری محمد اسماعیل بلوچ صاحب وہ بھی تشریف فرما ہیں۔ حضرت مولانا محمد نواز چیمہ صاحب وہ بھی قریب تشریف لا چکے تقریباً۔ اب میں ایک ایسے خطیب تک پہنچنے کی جسارت کر رہا ہوں جو مردہ دلوں کے اندر ایمان و یقین کی روح پھونک دیتے ہیں۔ اللہ رب العزت نے ان کو ایسی آواز دی ہے کہ جن کی آواز سن کر سامعین بھی نرم و نازک شاخوں کی طرح جھومنے لگتے ہیں، جو تھوڑے ہی عرصے میں ہر پاکستانی کے دلوں پر راج کرنے والے خطیب ہیں۔ میری مراد جناب فضیلت الشیخ قاری القرآن محبوب عوام حضرت مولانا قاری محمد احمد حسن ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساڈے بھائی بیٹے نے بلال انیس صاحب نے جنیاں گلاں کیتیاں نے، میرے اندر ایسی کوئی بات نہیں۔ میں طالب علم اللہ تعالیٰ نے سلامت رکھے، عزت خیر برکت والی لمبی زندگی عطا فرمائے۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اللهم اجعلنا مباركا أينما كنا۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔
إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا کس گل دا تو بندیا مان کرنے تیرے نال دے اتھوں بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگیاں لئی ایتھوں بڑے بڑے زور لا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگیاں لئی اتے بڑے بڑے زور لا ٹر گئے یارو قرآن پہ آئے دس دائے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے زیوکار معزز سامعین و سامعات اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا احباب دا اج دی عظیم و شان مسل کے صحابہ کانفرنس دا اہتمام و انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ماشاءاللہ میرے تو قبل خطیب ابن خطیب مناظر اسلام حضرت مولانا حافظ عبدالباسط شیخو پوری صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار خطاب فرما چکے اور میرے بعد انشاءاللہ خطابات دا سلسلہ جاری و ساری رہ اسٹیج دی زینت علاقہ بھر دے جید ممتاز علماء کرام تشریف فرمان اللہ تعالیٰ سب علماء کرام دا تشریف لے کے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے بالخصوص امیر تحصیل پیکر اخلاص محترم جناب حضرت مولانا قاری محمد ارشد صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل فیصل آباد اور دیگر علماء کرام اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ساڑھے بھائی محترم حاجی راشد صاحب مدن پورے تو توڑا جلسہ سن واسطے آئے نے اللہ حضرت حاجی صاحب دا آنا بھی اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آئیے حضرات میں جو اپنے وقت دے اندر احباب نے جو میرے ذمے عنوان لگائے انشاءاللہ اللہ دی رحمت اور دی توفیق کے خاص نال بحثیت طالب علم چند گزارشات کرانگا دعا کرنا اللہ تعالیٰ شرع صدر فرمائے میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے حضرات نبی پاک علیہ السلام دی محبت ہر مومن دے امام دا حصہ ہے بلکہ وہ بندہ مومن ہی نہیں جڑا میرے پیغمبر نو اپنی جان تو زیادہ پیارا اور عزیز نہیں سمجھتا آپ علیہ السلام دی زندگی دا ایک ایک لمحہ
امت واسطے رحمت بھی ہے، خیر بھی ہے، برکت بھی۔ اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین، اسی اپنے پیغمبر نو پوری کائنات واسطے رحمت بنا کے بھیجے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، نبی پاک دی ساری زندگی میرے تواڈے واسطے بہترین اسوہ حسنہ۔ آپ علیہ الصلوۃ والسلام اپنی حیات طیبہ، حیات مبارکہ دے اندر سوار دا روزہ رکھیا کر دے۔ کی کریا کر دے؟ بولو ذرا، سوار دا روزہ رکھیا کر دے۔ صحابہ کہندے نے سنیا سوار دا روزہ کیوں رکھ دے جے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس دن میں پیدا ہویا اور اسی دن ہی اللہ تعالیٰ نے مینوں مبعوث کیتا ہے، نبوت عطا کیتی۔ اور سیدہ طیبہ طاہرہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام سوار والے دن ہی اس کائنات کو تشریف لے کے گئے۔ حضرات آپ علیہ الصلوۃ والسلام دا دنیا تے آنا بھی با کمال، جانا بھی با کمال۔ میں ایک بات کر کے اپنی بات دا آغاز کراں۔ جس دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وفات ہوئی، حضرت ابو بکر صدیق سب کہہ دو رضی اللہ تعالی عنہ اپنیاں پیڑیاں دے اندر کم کر رہے سن، پتہ چلیا نبی پاک دی وفات دا۔ تشریف لے کے آئے اپنی بیٹی عائشہ دے حجرے دے اندر، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے رخ انور تو کپڑا ہٹایا، آپ دی پیشانی تے بوسہ دیتا، فرماندے نے سونیا میرے ماں باپ تواڈے تے قربان، طبتا حیّا و میتا، سونیا تواڈا دنیا تے رہنا بھی پکیزہ، دنیا تو جانا بھی پکیزہ۔ حضرات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عمر 63 برس۔ کتنی عمر؟ بولو کتنی؟ 63 برس۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عمر 63 سال۔ آپ نے اس کائنات دے اندر 63 سال عمر گزاری۔ اس کائنات دے اندر میرے پیغمبر نے دنیا دیاں 63 بہاراں ویکھیاں۔ حضرات پیغام اجل اور موت دا سنیا، جیڑا بھی انسان پیدا ہوئے انہیں ایک نہ ایک دن موت دا جام ضرور پینے۔ میرے پیغمبر تے بھی ایک وقت آیا۔ حضرات سب تو پہلا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وفات دے حوالے قرآن پاک دے 4 مقام پڑھاں گا۔ اس تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وفات دے حوالے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں حدیثاں تو صحباب دے سامنے بیان کر کے اپنے وقت دے اندر انشاءاللہ اپنی بات نو سمیٹ کر کے اجازت چاہاں گا۔ سب تو پہلا اللہ دا قرآن سماعت فرمانا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ فرمایا اے کائنات دے لوگو سورہ رحمان دی ان 2 آیات تے غور کرنا۔ اللہ فرماندے نے کل من علیہا فان، اس کائنات کے اندر جو بھی ہے ہر چیز نے فنا ہو جانے، ہر چیز نے ختم ہو جانے۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، اگر بقا ہے تے صرف اللہ دی ذات نو۔ اللہ لا الہ الا هو الحی القیوم، او رب ہمیشہ تو زندہ تے قائم دائم رہن والا۔ کل من علیہا فان جدو آ گیا، یہ دن اندر پوری کائنات آگی، اور پوری کائنات کے اندر میرے پیغمبر دی ذات نہیں آگی۔ یہ دے تو پتہ چلے آؤ جڑا اس کائنات کے اندر آئے ان اس جگہ نو چھڑ کے جانے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، اللہ فرماندے نے اذا جاء
नस्रुल्लाहि वल फतह व रअयतन नास यदखुलून फी दीनिल्लाहि अफ़वाजा फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तगफिर इन्नहु कान तव्वाबा। अल्लाह ताला ने कुरान पाक नाज़िल कीता अपने पैगंबर दे सीना पाक ते तर्जमा समात फरमाना। अल्लाह फरमांदे ने सुनिया जिदों असीं तुहानू फतह अता कर दईए फिर जिदों तुहानू फतह मिल जाए फिर तुसां की करना है। इज़ा जाअ नस्रुल्लाहि वल फतह व रअयतन नास यदखुलून फी दीनिल्लाहि अफ़वाजा। तुहाडी फतूहात तो बाद जिदों लोग जौग दर्जो के इस्लाम के अंदर दाखिल होने शुरू हो जाने, गरोह दर गरोह इस्लाम के अंदर दाखिल होने शुरू हो जाने, फौज दर फौज इस्लाम के अंदर दाखिल होने शुरू हो जाने। फिर तुसां की करने अल्लाह दियां तस्बीहां बयान करनियां ने, इस्तगफार करना है। हुण ए सूरा मुबारका दा शान नुज़ूल की है। सही बुखारी दी हदीस पढ़ने आ हज़रत अब्दुल्लाह बिन अब्बास रज़ी अल्लाह ताला को बयान कर देने मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु माशाअल्लाह दरूदे पाक पढ़ो। जेड़ा बंदा एक बारी सोने दी जात ते दरूदे पाक पढ़ दे अल्लाह 10 गुनाह माफ कर दे, 10 दर्जात बुलंद कर दे, 10 नेकियां अता कर दे। मेरे समेत असी जिन्ने भी बैठे हैं सारे गुनाहगार हाँ, इंशाअल्लाह गुनाह माफ करवा के जाने ने, नेकियां अपने रजिस्टरां दे अंदर लिखवा करके जानियां ने। हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इतना बड़ा एतमाद ते नबी पाक दा एडा सोना ते प्यारा नाम है। एडी टिल्ली दरूद चंगा नहीं लगेगा मुहब्बत प्यार नाल जिन्ने बैठे हो नबी पाक दी जाते पाक ते दरूदे पाक पढ़ो। हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम के सोने दा नाम आए। मेरी मजबूरी मैं अपने पैगंबर दा तज़किरा करां ते सोने दी नात ना पढ़ाए किवें हो सकदे कि सोने दा तज़किरा है। आखे गलीमा होया कमाले रबीउल अव्वल दा महीना जा रहा है माशाअल्लाह। तुसी उलमाए कराम को नबी पाक दी सीरत दे तज़किरे सुने, आप दे बचपन दे तज़किरे सुने। मैं तालिब इल्म ही अपना हिस्सा डाला, रात जाग के बेदार होके समात फरमाना। आखे गलीमा होया कमाले आखे गलीमा होया कमाले जिदा मुल कोई नहीं ओ मिले अलाले जेड़ा सब तो सोगने ओनु लेके आईया आखे गलीमा। हज़रत हलीमा जी की कमाल होया। हज़रत हलीमा फरमादियां ने हज़रत हलीमा दियां गल्लां दा तर्जमा शार ने अपने जुमलियां दे अंदर कीता। पता हज़रत हलीमा की फरमादियां ने हसदा ते हुंदी सजरी सवेरे हसदा ते हुंदी सजरी सवेरे ओथे खैर होवे जिथे रखदा पैरे ओते खैर होवे जिथे रखदा पैर। क्यों जेड़ा सब तो सोहणे ओनु लेके आईया आखे गलीमा होया कमाले ओ जिदा मुल कोई नहीं ओ मिले अलाले आखे गलीमा। और बड़ा मुहब्बत भरिया जुमला इंशाअल्लाह तेरे ईमान नू ताज़ा कर देगा। तड़प जाना जुमला समात करके हज़रत गलीमा पता की फरमादियां ने इस विच ते सकियां विच इस विच ते सकियां विच इस विच ते सकियां विच कदी वंड नहीं कीती
اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی اینو سون لگیاں کدی گنڈ نہیں کیتی اینو سون لگیاں کدی گنڈ نہیں کیتی کیوں جیڑا سب تو سونے اونوں لے کے آئیاں آکھے گلیماں ہویا کمالے او جیتا ملی کوئی نہیں اور قدر تے گلیماں نال دیاں دعائیاں پوچھ دیاں نے حلیمہ سنا کی گال نے اے بچے نو لے کر کے آئیے کو تیرے گھر دے اندر کو برکت ہوئی کو خیر ہوئی کو تبدیلی آئی حضرت گلیمہ فرما دیاں نے پہلے گال کی سنی ہونا گال کی نے پہلے گال کی سنی ہونا گال کی نے میرے لال اگے تواڈے لال کی نے میرے لال پہلے گال کی سڑی ہونا گال کی نے پہلے گال کی سڑی ہونا گال کی نے میرے لال اگے تواڈے لال کی نے کیوں جیڑا سب تو سونے اونوں لے کے آئیاں آکھے گلیماں ہویا کمالے او جیدا مل کوئی نہیں اور اس ناب دا آخری جملہ پیش کر کے گل کے چلانا چاہنا محبت بیان الباسمات فرمانا حضرت گلیمہ پتہ کی فرمان دیا نے سکتی نو مینو اللہ ملائے سکتی نو مینو اللہ ملائے ان لکھ لکھ سلام جسمان جائے ان لکھ لکھ سلام ان لکھ لکھ سلام جسمان جائے اللہ میں قربان جاما میرے پیغمبری صلاۃ و سلام دا نام سن کے تڑپ جایا کرو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک دن نبی پاک دے صحابہ ادھر میرے وال توجہ کرنا نبی پاک علیہ السلام دے صحابہ بیٹھے نے اللہ آپ کے اندر بحث کر دے پہنے پوچھ دے پہنے ایک دوسرے نو ایک قرآن پاک دی سورہ مبارکہ دا شان نزول کیے اللہ تعالی نے آسمانہ تو قرآن پاک دی سورہ مبارکہ کدو نازل کی دی اس سے دوران حضرت فاروق اعظم رضی اللہ عنہ کو تشریف لے کے آئے انہاں دیاں گلاں سن دیاں بول کر کے کہندے نے تسی آپ دے اندر بحث کر دے پے جے عبداللہ بن عباس نو پوچھ کے ویکھ لو قرآن پاک دی سورت کدو نازل ہوئی ہے اللہ اکبر لوگوں حضرت عبداللہ بن عباس کون نے جنہ دے بارے میرے پیغمبر نے تہجد دے ویلے خط چوکے دعا منگیے اللہم علمہ وفقہہ فی الدین اے اللہ عبداللہ نو دین دی سمجھ بھی عطا کر دے اللہ دین دی فقاہت بھی عطا کر دے اللہ عبداللہ نو مفسر قرآن بھی بنا دے اللہ ایک وڈائے 9 سال دی عمر دے اندر حضرت عبداللہ بن عباس مفسر قرآن بن جاندے نے حضرت عبداللہ دی عمر اس وقت 12 سال سی حضرت عمر کہندے نے عبداللہ تو دسنا قرآن پاک دی سورت کدو نازل ہوئی ہے یہ دا شان نزول کیے حضرت عبداللہ فرماندے نے جدوں اللہ تعالی نے ایک قرآن پاک دی سورت نازل کی دیئے انج جی میں اللہ نے اپنے پیغمبر نو موت دا سنیا دے دیتا ہے اپنے پیغمبر نو وفات دا پیغام دے دیتا ہے اللہ حضرات سورہ مبارکہ دے اترم تو بعد حضرت عائشہ فرماندیاں نے نبی پاک کثرت دن استغفار کریا کر دے ایک دعا پڑھیا کر دے میں پوچھیا سونیا اے دعا کیوں پڑھ دے جے میرے پیغمبر فرماندے نے اللہ نے میرے لیے میری امت واسطے علامت مقرر کی دیئے اے سورت تو علامت بن کے آئیے جدی وجہ کر کے میں دعا پڑھنا یعنی میرے پیغمبر نو
اللہ تعالیٰ نے یہ صورت دیکھ کر کے نبی پاک نو وفات دا پیغام دیتا ہے، نبی پاک دی موت دا پیغام دیتا ہے۔ اللہ دے قرآن دا تیسرا مقام ہے، اللہ فرماتے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ نے قرآن پاک نازل فرمایا سونیا محبوبا آج دے دن اسی تواڈے تے دین مکمل کر دیتا ہے تے تواڈے واسطے دین پسند کیتے تے دین اسلام نو پسند کیتا ہے۔ اینج میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یاراں نے سنیا نا خوشی دی لہر دوڑ گئی، اج تے بڑا خوشی دا دن ہے، او دین دی سر بلندی واسطے بلال جلدی انگاریاں تے لیٹیا، او دین دی سر بلندی واسطے میرے پیغمبر دیاں زلفاں دے اندر کوڑا سٹیا گیا، او دین دی سر بلندی واسطے میرے پیغمبر نے طائف دی وادی دے اندر پتھر کھادے، او دین دی سر بلندی واسطے میرے پیغمبر دے 70 کاریاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے، او دین دی سر بلندی واسطے میرے پیغمبر دے چچا قدر تے امیر خمدہ نو شہید کر دیتا گیا، او دین جدی سر بلندی واسطے میرے پیغمبر نے بڑیاں تکلیفاں برداشت کی دیا، مکہ چھڑ کے مدینہ آنا پیا، طرح دیاں تکلیفاں برداشت کرنیاں پیاں، آج دین مکمل ہو گئے، صحابہ خوش ہوندے پہنے، ادھر قدر تے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ چلتے قدر تے ابو بکر کوڑے آئے نا، سجمنا قدر تے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دیاں کھاں چواں سو جاری نے، زاروں کی تار ہوئی جا رہے نے، حضرت فاروق اعظم فرما دے ابو بکر تین نہیں پتا آج دین مکمل ہو گئے، آج اللہ تعالیٰ نے اپنے پیغمبر تے وحی نازل کر کے دین مکمل کر دیتا ہے، کیا تینوں خوشیاں نہیں ہوئیاں؟ حضرت ابو بکر کہندے نے عمر جنیاں دین مکمل ہون دیاں تینوں خوشیاں نے اس تو زیادہ مینوں خوشیاں نے، پر میں جس بات تو روندا پیا عمر دین مکمل ہو گئے تے دین پہنچان والے دیاں ذمہ داریاں مک گئیاں نے، دین مکمل ہو گئے گو نبی پاک سانو جدائیاں دے کر کے چلے جان گے، میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک دی آیت میرے پیغمبر موت دا سنے، آئیے قرآن پاک دا چوتھا مقام سماعت فرمانا، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، اللہ فرماتے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله شاکرین۔ فرمایا کائنات دے لوگوں میرے محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک اللہ دے رسول بن کے آئے، میرے پیغمبر تو پہلا بھی رسول آئے، اگر نبی پاک اس دنیا تو چلے جان فوت ہو جانے یا شہید کر دیتے جانے یا تسی دین تو پھر جاؤ گے، ایڑیاں دے بل دین چھڑ کے نہ جاؤ گے، اللہ میرے پیغمبر علیہ السلام دے یاران اللہ تعالیٰ مخاطب کر کے فرما رہے نے وَمَن يَنْقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ، جڑا بندہ نبی پاک علیہ السلام دی شہادت دے آپ دی وفات دے دین چھڑ جائے گا، وہ دین دا کوئی نقصان نہیں کرے گا، رب دا کوئی نقصان نہیں کرے گا، اپنا نقصان کرے گا۔ اس موت دے اندر کائنات دے لوگوں میرے پیغمبر دی وفات دا پیغام ہے، میرے پیغمبر نے کچھ حدیثاں دے اندر اپنے صحابہ نو اپنی وفات دا دسیا، صحیح بخاری دی حدیث پیش کراؤ، میرے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے حضرت معاذ نو یمن دا مبلغ بنا دیتے. آپ فرماتے نے معاذ تیاریاں کر لے, تینو یمن دا مبلغ بنا دیتے, دین دا دائی بنا دیتے, تے جان تو پہلا مینوں مل کے ضرور جانا. میرے پیغمبر دے صحابی نے تیاریاں کر لیاں نے. وہ 56 چک کے آڑے فیصلہ باب دے عباسیہ ذرا توجہ نال بات سماعت کرن والی. میرے پیغمبر دے یار تیار ہو کر کے نبی پاک دے دروازے تے آئے نے. آپ فرماتے نے چل معاذ میں تینوں چھڈ کے آواں. اللہ اکبر. میرے پیغمبر علیہ السلام فرماتے نے معاذ تو سواری تے سوار ہو جا, میں پیدل چلنا وا. میرے پیغمبر دا صحابی کہندا سونے اے کیویں ہو سکدے, میں پیدل چلا, میں سواری تے سوار ہواں تے تسی پیدل چلو, میرا ضمیر گوارا نہیں کردا, میری محبت میرا ادب احترام گوارا نہیں کردا. نبی پاک فرماتے نے معاذ میں کہہ رہی ہوں سواری تے سوار ہو جا. اور لوگوں میں ایک گل کرنا چاہنا, آج ملک پاکستان دے اندر پاکستان دے علماء تے رہنا تنگ کیتا جا رہی ہے. ختم نبوت دے محافظ علماء نو جیلاں دے اندر بند کیتا جا رہی ہے. ناموس رسالت دے واسطے ہاتھ اٹھان والے, زبان اٹھ جناب او بلند کرن والے علماء تے پابندیاں لگائیاں جا رہی نے. ویکھنا میرے پیغمبر نے دین دے مبلغ دی کنی قدر کیتی ہے. میرے پیغمبر حضرت معاذ نو سواری تے سوار کر کے امت کو پیغام دینا چاہندے نے. اور لوگوں جس دین دے مبلغ دا محمد اتنا خیا کر دینے صلی اللہ علیہ وسلم, اس امت نمی تے دین دے مبلغان دا خیا کرنا چاہیے. پر افسوس دی بات ہے حضرات, معذرت دینال میری باپ دا غصہ نہ کرنا, میں اس مجمع دی وساطت دینال اپنے علماء کا دین دی موجودگی دے اندر ایک گل کرنا چاہنا. ختم نبوت دا مسئلہ بنے, علماء بازار دے اندر نکلن, احتجاج کرن, ہاتھ کڑیاں پہنن, انہاں نو تکے مارے جان, آنسو گیس پھینکے جان, اللہ طرح طرح دیاں تکلیفاں دتیاں جان. ناموس رسالت دا مسئلہ بنے, علماء احتجاج کرن, اور قرآن دی تحریف کیتی جائے, علماء احتجاج کرن, ملک پاکستان دے اندر شراب تو پابندی اٹھائی جائے, علماء احتجاج کرن, اللہ چرس رکھت تے مقدمہ نہ کیتا جائے, علماء احتجاج کرن, ختم نبوت دا مسئلہ علماء احتجاج کرن, ناموس رسالت دا مسئلہ علماء احتجاج کرن. اسمبلی دے اندر کھڑی ہو کر کے نیشنل اسمبلی کے اندر ایک عورت کہے جناب فلاں جناب یہودی اور مسلماناں نو مل کے رہنا چاہیے, بیت اللہ مسلماناں دا قبلے, بیت المقدس یہودیاں نو دے دینا چاہیے, تے مسلماناں دے تے یہودیاں دے آپس دے اندر تعلقات ہونے چاہیے نے. ایماندار نال دسو بیت اللہ کنا دے تے بیت المقدس بھی مسلماناں دا. تے اللہ دی قسم نیشنل اسمبلی دے اندر کسے نو جرت نہیں ہوئی اٹھ کے اس بی بی دا منہ روکے, اور بی بی اللہ تعالیٰ نے امت محمدیہ نو بیت اللہ بھی دیتے, بیت المقدس بھی دیتے. اللہ میرے پیغمبر نو معراج والی رات اللہ تعالیٰ نے بیت اللہ تو سفر دا آغاز کیتا, رب بیت المقدس دے اندر لے کے گیا, اوتھے نبیاں دیاں صفاں بنائیاں, نبی انتظار کھڑے ہوئے, میرے پیغمبر مسلح تے آ کر کے کھڑے ہوئے, نبیاں نو نماز پڑھائی, امام پڑھے, میرے پیغمبر نو نبیاں دی امامت واسطے کھڑا کر کے بیت المقدس دے اندر رب نے قیامت تک آن والے لوگاں نو دس دیتے. اور لوگوں بیت اللہ بھی محمد دی امت ہے, بیت المقدس بھی محمد دی امت ہے. تکبیر, مسئلے کے حق, مسئلے کے اہل حدیث, علماء اہل حدیث, نعرہ تکبیر. اللہ اللہ. حضرات اس قدر معاملات ہون, علماء احتجاج کرن, اللہ احتجاج بھی نبی پاک دی ختم نبوت دا دین دے دفاع واسطے, ناموس رسالت واسطے احتجاج بھی علماء کرن, تے پیڑے بھی بولو پیڑے بھی علماء. اللہ کیا ڈاکٹرہ نبی پاک دا کلمہ نہیں پڑھیا, کیا وکیلہ نبی پاک دا کلمہ نہیں پڑھیا, کیا ججہ نبی پاک دا کلمہ نہیں پڑھیا, کیا سیاست دانا نبی پاک دا کلمہ نہیں پڑھیا,
کیا پنجاب دے وزیر اعلیٰ نبی پاک دا کلمہ نہیں پڑھیا؟ کیا پاکستان دے وزیر اعظم نے نبی پاک دا کلمہ نہیں پڑھیا؟ اور جتنی علماء دی ذمہ داری ہے ختم نبوت، ناموس رسالت، اسلام دا دفاع کرنا، اتنا ایک عام انسان دی بھی ذمہ داری ہے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر نے غدرت معاذ نو کائنات والی سواری تے سوار کر کے آپ پیدل کر کے دسیے، پیدل چل کے دسیے کہ دین دے مبلغ دا بڑا مقام ہے۔ بات دور نہ نکل جائے، آئیے میں اپنے موضوع دی طرف آواں۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماندے نے چل معاذ میں تن رخصت کر کے آواں۔ میرے پیغمبر علیہ السلام حضرت معاذ دے نال چلتے جا رہے نے۔ نبی پاک حضرت معاذ نو وصیتاں کر دیاں اچانک میرے پیغمبر فرماندے نے معاذ اللہ تلقانی بعد عامی غازا، آپ فرماندے معاذ ہو سکتا ہے تو آئندہ سال مدینے جندرہ میں میریاں تیریاں ملاقاتاں نہ ہون، تیرا گزر ہوئے تے میری مسجد جندروں میری قبر تو گزر ہوئے۔ اللہ اکبر اللہ لوگ، اللہ دی قسم غدر تے معاذ نے سنیا نا بخاری دے الفاظ نے فابکا معاذ جاشا ان فراقی رسول اللہ، حضرت معاذ نے میرے پیغمبر دی جدائی دا سنیاں زارو کے تار رونا شروع کر دیتا۔ حضرت معاذ کیوں نہ روندے؟ کائنات والے او معاذ نے اسی جنیاں کر کے بیٹھے آؤ، ساڑھا ساریاں دا ایمان ہے کہ اسی نبی پاک نل پیار کرنے آؤ، سارا جگ میرے پیغمبر نل پیار کر دے، پر معاذ و غستی نے جنہ دے بارے میرے پیغمبر نے قسم چوکے فرمایا، آپ فرماتے نے واللہ انی لأحبک یا معاذ، واللہ انی لأحبک یا معاذ، میں نو رب دی قسم معاذ میں تنل پیار کرنا ماں۔ اور لوگوں میرے پیغمبر ویسے ہی کہہ دیں دے معاذ میں تنل پیار کرنا، میرے پیغمبر دی زبان تے میرے پیغمبر دے الفاظ نالو وزنی الفاظ کدے ہو سکتے نے، لیکن میرے پیغمبر نے قسم اٹھا کے دسیے کہ نبی پاک غدر تے معاذ نال کنا پیار کر دینے۔ حضرت معاذ نے میرے پیغمبر دی جدائی دا سنیاں زاروں کے تارے رونا شروع کر دیتا۔ میرے پیغمبر نے اپنی وفا دا پیغام دیتا ہے حدیث دے اندر ہے۔ اللہ کو اکبر اللہ باتاں اور بڑیاں نے، لیکن بخاری دی ایک حدیث بیان کر کے اپنی بات اختتام لے کے جاواں گا۔ حضرت عبیداللہ بن عبداللہ تابی بیان کر دینے، ایک دن میں نبی پاک دی خدمت دے اندر چلدا پہنچیا نام میرے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دی خدمت دے اندر پہنچے۔ عبیداللہ بن عبداللہ تابی کہندے نے میں حضرت عائشہ کو لے گیا نا، جا کر کے کہ امی جی میں نو دسو نا نبی پاک دی وفات دے بارے، آپ دی مرض دے بارے۔ حضرت عائشہ فرماندیاں نے میں بیان کرنی ہاں، اس حدیث دے ضمن دے اندر کئی حدیث آن گیا، میں چند باتاں بیان کر کے اپنی بات اختتام لے کے جاواں گا۔ حضرت عائشہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام ایک دن گھر دے اندر آئے نے، رحمت کائنات علیہ السلام نو بخار شدید ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے 7 مشکاں دا 7 کنویاں دا پانی لے آندا جائے۔ نبی پاک علیہ السلام واسطے پانی لے آندا گیا، این کر کے نبی پاک نو ایک ٹب دے اندر بٹھا دیتا گیا، اتھے پانی ڈالیا گیا۔ جدوں میرے پیغمبر نو افاقہ ہو گیا، فرماندے نے بس کر جو، اس تو پہلا حضرت عائشہ فرماندیاں نے نبی پاک واری واری اپنیاں بیویاں دے گھر جاندے، جدی واری ہوندی وہ دے گھر جاندے تے رودان نہیں میرے پیغمبر پوچھ دے میں کل کدے گھر دے اندر ہوواں گا، کل میں کدے گھر دے اندر ہوواں گا۔ میرے پیغمبر دیاں بیویاں سمجھ گئیاں نبی پاک حضرت عائشہ دے گھر ٹھہرنا چاہندے نے، ساریاں بیویاں نے اجازت دے دیتی ہے۔ امی عائشہ کہندیاں نبی پاک میرے گھر دے اندر تشریف لے کے آ گئے۔ اللہ کو اکبر اللہ، نبی پاک علیہ السلام دا بخار دن بدن بڑھدا جاندے۔ ایک دن ایسا بھی آیا عشاء دی نماز دا وقت ہے، صحابہ انتظار کر دے پہنے نبی پاک آن سانو نماز پڑھانے۔ میرے پیغمبر نے اٹھن دیاں کوششاں کیتیاں نے، رحمت کائنات نو غشی تاری ہو گئی ہے۔ اللہ نبی پاک علیہ السلام بے خوش ہو گئے۔ کچھ دیر تو بعد میرے پیغمبر نو ہوش آئی نا، آپ فرماندے نے کیا میرے صحابہ نے نماز پڑھ لیے؟ سونیاں نہیں پڑھی، تو انتظار ہوندا پیا ہے۔
اللہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام پھر اٹھے نے نبی پاک نے غسل کیتا ہے اینے کر کے اٹھ کے جام دیاں کوشاں کیتیاں نے پھر غشی تاری ہوگی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام پھر بے ہوش ہو گئے پھر میرے پیغمبر نو ہوش آیا آپ فرماتے نے کیا صحابہ نے نماز پڑھ لی ہے سونیا تواڈا امتدار ہوندا پیا ہے میرے پیغمبر فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کو لوگاں نو نماز پڑھا دینے حضرت عائشہ کہندیاں نے محبوب جی ابو بکر نہ کیوں میرا بابا ابو بکر نرم دل والا جدوں تواڈا مصلا خالی ویکھے گا او دے کولوں برداشت نہیں ہوئے گا میرے پیغمبر فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس حضرت عائشہ حضرت حفصہ نو کہندیاں نے حفصہ تو ہی نبی پاک نو کہہ دے میرے بابے ابو بکر نو نہ کہن حضرت عمر نو کہہ دے نماز پڑھا دینے حضرت حفصہ میرے پیغمبر نو کہندیاں نے آپ فرماندے نے تسی تے مصر والیاں عورتاں والی گل کر دیاں پیاں جے میں جو کہندا پیا مرو ابا بکر فلیصلی بالناس فرمایا عائشہ حکم دیو ابو بکر نو کہ نماز پڑھانے اینے کر کے حضرت ابو بکر تک پیغام پہنچیا نا حضرت ابو بکر حضرت عمر نو کہندے عمر یار تو نماز پڑھا دے حضرت عمر کہندے ابو بکر مصلی تے کھڑا کھونا تیرا حق ہے میں کھڑا نہیں ہو سکدا حضرت ابو بکر مصلی تے چلے گئے توجہ میرے ول کرنا ادھر میرے پیغمبر نو وفاقہ ہوئے میرے پیغمبر نے 2 صحابیاں دا سہارا لے آئے ہائے گئے کہ آڑے والیا آج نبی پاک دا کلمہ اہل حدیث نے بھی پڑھے نبی پاک دا کلمہ دیوبندی نے بھی پڑھے آئے نبی پاک دا کلمہ بریلوی نے بھی پڑھے آئے تے ساڈا ساریاں دا دعوی ایسی نبی پاک نال بڑا پیار کرنیاں او پیغمبر کفیت دے وے اللہ دی قسم صحیح بخاری دے الفاظ نے میرے پیغمبر کولوں چلیا نہیں جاندا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیر چنگی طرح زمین تے نہیں لگ دے اینڈ 2 صحابہ دے جناب کندیاں تے میرے پیغمبر نے اپنے ہاتھ رکھے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں انگلیاں ان کر کے زمین تے رگڑ دیاں نے تے نشان بن دے آندے نے کادے واسطے میرے پیغمبر نماز واسطے آ رہے نے اللہ اکبر اللہ اینڈ قدر تے ابو بکر نے میرے پیغمبر نو آندیاں ویکھیا نا اینڈ پیچھے کھٹم دی کوشش کیتی آپ علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ابو بکر رک جا میرے پیغمبر قدر تے ابو بکر دے کھبے پاسے آ کر کے بیٹھ گئے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو بکر دی امامت کیتی تے حضرت ابو بکر نے تمام صحابہ دی امامت کیتی حضرت ابو بکر نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اندر 17 نمازاں پڑھائیاں کنیاں نمازاں کی ہو گیا سون ٹھیک کرو کتے اللہ اللہ توجہ کرنا توجہ میری طرف رکھنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اندر حضرت ابو بکر نے 17 نمازاں پڑھائیاں ایک دن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کائنات دے لوگ این کر کے اپنے صحابہ دے کول گئے زور دی نماز میرے پیغمبر نے پڑھائی ہے این صحابہ نو کٹھیاں کیتے نبی پاک نے خطبہ ارشاد فرمائے میرے ول ویکھنا توجہ کرنا غور کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام خطبہ ارشاد فرما رہے نے جدوں میرے پیغمبر نے خطبہ ارشاد فرمایا اس تو بعد نبی پاک فرماندے نے میرے صحابہ کسے نے میرے کول بدلا توجہ میرے ول کرنا خدا را توجہ کرنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابیو کسے نے میرے کول بدلا لینا ہوے تے لے لوے اینے کر کے ایک صحابی پیچھے اٹھ آئے اللہ چلدا چلدا میرے پیغمبر دے قریب آ گیا صحابہ دے اندر خال چل مچ گئی ہے اج نبی پاک علیہ الصلوۃ والسلام کولو بدلا لیا جائے گا صحابہ کہندے نے یارا نبی پاک دی طبیعت نہیں ویندا پیا بخار دی اتنی شدت ہے تو نبی پاک کولوں بدلا لینا چاہنے ساڈے کولوں بدلا لے نبی پاک نو کچھ نہ کہے اللہ میرے پیغمبر فرماندے نے میرے صحابیو کچھ نہ کو اج میں محمد دنیا تے بدلا دین واسطے تیار ہاں
قیامت والے دن میں بدلہ نہیں دے سکتا وَنَادَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ وَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَكَفَىٰ بِنَا حَاسِبِينَ قیامت والے دن ترازو لگنے ہو کہ آڑے دے عباسیہ اردہ گرتوان والے دوستا ترادو لگنے اللہ تعالیٰ نے حساب کتاب لینا جدے تے جن نے ظلم کیتا انہوں بدلہ دینا پینا ہے اللہ میرا او ویر توجہ کرے جڑا اپنے پائیاں تے ظلم کر کے بیٹھا ہے اپنیاں پہناں تے ظلم کر کے بیٹھا ہے اپنے رشتہ داراں تے ظلم کر کے بیٹھا ہے اپنے نال دے نمازی تے ظلم کر کے بیٹھا ہے اپنے پڑوسیاں تے ظلم کر کے بیٹھا ہے اے دنیا آر دیئے جگان چھڑ جانے تے جنہ دی خاطر بھیڑا پراما دا حق کھاندا پھرنے پتہ نہیں انہاں قبراں تے جا کے خط چک کے دعا بھی منگنی کے کوئی نہیں اللہ کو اکبر نہ ظلم کریا کرنا زیادتی کریا کرے پوری کائنات دے امام اس دنیا تو جا رہے نے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ کچھ نہ کوئی نو بدلہ لے لین دیو عرضاں کر دے سونیا محبوبہ جنگ بدر دے اندر اینے کر کے سی صفاں بڑا کر کے کھڑے سا تو سا صفاں درست کر دیا منو چھڑی لگائی آج میں بدلہ لینا چاہنا ماں میرے پیغمبر فرماتے نے میں غدا درہ لے بدلہ ایک اندہ سونیا چھڑی دیو نا چھڑی پکڑیے رحمت کائنات نو کہندہ سونیا جس دن تسی منو چھڑی لگائی سی اس دن میرے جسم تے کپڑا کوئی نہیں سی میرے پیغمبر نے یہ کر کے اپنی کنڈ تو کپڑا کٹا دیتا ہے اوہ کہ آلے والیا اللہ دی قسم دل تے غات رکھ کے گال سننا اینڈ کپڑا میرے پیغمبر دے جسم تو کٹیے صحابہ دیاں چیخاں نکل گئیاں نے آج نبی پاک دے پاک جسم تے چھڑی لگے گی میرے پیغمبر دے صحابی نے اینج کپڑا کٹیا ویکھیا نا چھڑی سیٹ دیتی ہے دوڑ کر کے میرے پیغمبر دی مورے نبوت نو چمڑ جاندے نالے چمی جاندے تے نالے فرمائی جاندے رضا کری جاندے سونے گستاخی معاف کرے آجے میں کو بدلہ نہیں سی لینا چاہندہ میں تے اپنا جسم تواڈے جسم دن لگانا چاہندہ سا اللہ میرے پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو اپنی دنیا تو جامدہ پیغام دین دے پہنے اللہ کو اکبر اللہ آئیے اگر آپ نبی پاک دی آخری رات دا ذکر کراتے بات اختتام والے کے جامع امی عائشہ صدیقہ طیبہ تاغرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے جس دن میرے پیغمبر علیہ السلام نے اس دنیا تو گئے اس تو پہلی رات دے ساڑھے کار دے اندر انہا تیل کوئی نہیں سی کہ میں دیوے دے اندر چراغ دے اندر تیل ڈال کر کے روشنی کر لوا اس دن میں چراغ بھی گوانڈن کلو تیل ادارا کلے کر کے اللہ روشن کیتا ہے اے اس پیغمبر دا گارے جڑا پوری کائنات دا امام ہے اور میرے پیغمبر کائنات والیو اللہ دی قسم اکثر دعا کریا کر دے اللہم آکینی مسکینہ وامتنی مسکینہ واخشرنی فی زمرت المساکین اللہ نے نو زندہ رکھی غریباں دے اندر ہے اللہ نے موت آئے تے غریباں دے اندر ہے اللہ میں قیامت والے دن اٹھایا جاواں تے غریباں دے اندر میرے پیغمبر علیہ السلام دی زوجہ حضرت عائشہ کے دیئے نے سنیا ہر ویلے کوئی دعا ماں کر دے رہندے جے غور کوئی دعا کیوں نہیں کر لیندے آپ فرماتے ہیں عائشہ میری امت دے غریب لوگ میری امت دے امیر لوگاں کو 40 سال پہلے جنت دے اندر جان گئے اللہ میرے پیغمبر دے گھر دے اندر نہ تیل کوئی نہیں کہ چراغ دے اندر ڈال کر کے روشنی کر لی جائے اینڈ فجر دا وقت ہویا نا ماں شکیں دیا نے حضرت ابو بکر لوگانو نماز پڑھان دے پہنے ادھر میرے پیغمبر اٹھے نے کائنات دے امام نے اینڈ کر کے گجرے ایشا دے اندر جڑی کھڑکی لگی ہے پردہ لگی ہے پردہ اٹھائے میرے پیغمبر مسکرائے نے حضرت انس فرمان دے نے میرے پیغمبر خنسے نے تے نبی پاک دا مسکرانا ایڈا چنگا لگ دا پیاسی نبی پاک ایڈے سونے لگ دے پیسن جی میں ریل تے رب دا قرآن پہ
پیا گھومدا اے اللہ اکبر جویں ریل تے قرآن دا صفحہ پیا گھومدے میرے پیغمبر دا ویکھنا قریب سی صحابہ نمازاں توڑ دیندے میرے پیغمبر نے نکر کے پلہ چھوڑ دیتا ہے پردے دا اللہ عائشہ فرماندیاں نے واپس نبی پاک علیہ السلام نے اینے کر کے میرے سینے دل لا کر کے ٹیک لگا دیتی ہے اللہ نبی پاک علیہ السلام دی بخار دا عالم وے میرے پیغمبر دے قریب ایک پیالہ پیا گئے آپ نے یمنی چادر لی گئی ہے آپ دومی اپنے خط بار بار پیالے دے اندر ڈال دینے اپنے چہرے تے مات لین دینے تے پڑھ دینے لا الہ الا اللہ ان للموت سکرات لا الہ الا اللہ ان للموت سکرات اللہ تو علاوہ معبود کوئی نہیں اللہ تو علاوہ معبود کوئی نہیں بے شک موت دیاں سختیاں برحق نے بے شک موت دیاں سختیاں برحق نے امی ایسا فرماندیاں نے اسے دوران میرے پیغمبر فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلایا ڈائے اللہ اکبر حضرت فاطمہ وال پیغام گیا ہے حضرت فاطمہ چل دیاں اپنے باب محمد دے گھر آئیاں وہ تیاں والی اللہ دی قسمیں دل تے خط رکھ کے گل سماعت فرمانا بیٹیاں کلوں ماپیاں دیاں تکلیفاں برداشت نہیں گندیاں میرے پیغمبر دی بیٹی حضرت فاطمہ چل دیاں آئیاں اپنے باب محمد دے گھر دے اندر قدم رکھیا میرے پیغمبر دا طریقہ مبارک ہے جدوں بیٹی مل واسطے آمدی نبی پاک اٹھ کے استقبال کریا کر دے آپ فرمایا کر دے مرحبا ببنتی مرحبا ببنتی اٹھ کے میرے پیغمبر پیشانی تے بوسا دین دے جتھے آپ بیٹھے ہوں دے بیٹی نو قریب بٹھا لین دے آج میرے پیغمبر دی بیٹی چل دی آئی ہے نبی پاک بخار دی غالب دے اندر نے میرے پیغمبر السلام دی انجے کر کے تکلیف کھینا حضرت فاطمہ دیاں کھان ڈول پیاں جامع ترمذی دے الفاظ نے حضرت فاطمہ کہہ دیا نے واہ کربا واہ کر بابا ہائے میرے ابو جان نو کنی تکلیف ہے جب میرے پیغمبر نے اپنے دوویں ہاتھ اپنی بیٹی تے سر تے رکھے آپ دیاں اکھاں ڈول پیاں آپ فرماندے نے پتر فاطمہ چپ کر جا اج تو بعد تیرے باب محمد دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں اج تو بعد تیرے باب محمد دے سارے دکھ مک جان گے جب میرے پیغمبر نے قریب کیتا ہے ماں فاطمہ دیاں گھجکیاں بڑھ گئیاں نے پھر میرے پیغمبر نے قریب کیتا ہے حضرت فاطمہ مسکران لگ پیاں نے حضرت عائشہ کہندیاں نے فاطمہ بیٹا دسنا جدوں نبی پاک اس دنیا تو گئے تے نبی پاک نے توانو قریب کیتا سی تے روئی کیوں سے اللہ اکبر ماں فاطمہ کہندیاں نے امی جان جدوں نبی پاک نے مینوں قریب کیتا نا آپ فرماندے نے بیٹی فاطمہ میریاں تیریاں جدائیاں دا وقت آ گئے خدا را نے خط بن کے عرض کراں گا اج میڈیا تے بیٹھ کر کے بڑے تڑلے نل کے آ جا رہی ہے اللہ پریشان تے ہون جنہاں دا نبی مر گیا ہے غم تے ہون جنہاں دا نبی فوت ہو گیا ہے میں کہنا قدر تے فاطمہ دے بابا فوت ہو گئے نے حسنین دے نانا فوت ہو گئے نے ابو بکر دے یار فوت ہو گئے نے بلال دے آقا فوت ہو گئے نے اللہ اکبر حضرت فاطمہ رو رہیاں نے کیوں نہ رو دیاں اور لوگوں ماں تے پہلے دنیا تو جا چکی ہے بہناں بھی جدائی دے کر کے چلیاں گئیاں نے نار رل کے جمعیاں ویر بھی کوئی نہیں حضرت فاطمہ کیوں نہ رو دیاں اور لوگوں باپ دا سایہ اللہ دی قسمیں بہت بڑا سایہ کھویا کر دے باپ دا سایہ اٹھ جائے کائنات والی او دنیا تے رہنا مشکل ہو جام دے اللہ دعا کریا کر جنہ دے ماں پہ زندہ نے اللہ صحت عطا فرمائے اللہ جنہ دے ماں باپ زندہ نے صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے تے میرے سمیت جنہ دے ٹر گئے نے اللہ جنت میں جگہ عطا فرمائے باپ زندہ نوجوانہ نہ تکے ماریا کرے نہ زیادتیاں کرے اگر باپ دا سایہ بہت بڑا سایہ میں تے سوا تے محبت تے پیار نل کہندا پھرنا کہ دنیا پھر لے باپ دی شفقت وکھریے وکھرے جگ تو لاڈ محبت وکھریے اللہ باپ دی قدر کرن دی توفیق عطا فرمائے
اللہ والدین دی عزت کرم دی توفیق عطا فرمائے. ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا. خطیب پاکستان حضرت مولانا قاری اسماعیل بلوچ صاحب تشریف لائے نے. انشاءاللہ میں اپنی بات سمیٹنا چاہ رہا. توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ. بس کرام بھئی توجہ ہے. توجہ کرو. دنیا پھر لے باپ دی شفقت وکھریے وکھرے جگ تو لاڈ محبت وکھریے. باپ دی گلا شیری شیر بڑا دیم دی کنڈ تے تھاپی مار دلیر بڑا دیم دی. وکھرے جگ تو لاڈ محبت وکھریے دنیا تیرے لے باپ دی شفقت وکھریے. راگ گما دے ساجد کدوں الاپ دنے سر تے جنہ دے سائے سلامت باپ دنے. ان کولے جگ دی دولت وکھریے دنیا تیرے لے باپ دی شفقت وکھریے. میرے پیغمبر دی بیٹی کندی ماں جی نبی پاک نے میں نو کیا بیٹا میریاں تینیاں جدائیاں دا وقت آ گیا. میں رون لگی. پھر ابو جی فرمان دے نے بیٹا رونا جنت دے اندر سب تو پہلا میریاں تیریاں ملاقات ہون گیا. میں مسکرا پئی. میرے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ فرما دیا نے اے جن نبی پاک نے میرے سینے ٹیک لگائیے. اس سے دوران میرے بھائی عبدالرحمن آئے نا انہا خاطر دے اندر مسواک پکڑیے. میرے پیغمبر مسواک والویم دے پہنے. میں ارزاں کیتیاں سونے مسواک کرنا چاندے دے. نبی پاک نے اس باب دا اشارہ کیتا. میرے پیغمبر علیہ السلام دی زوجہ نے اپنے بھائی عبدالرحمن کو مسواک پکڑیے. نبی پاک نو پکڑا دیتی ہے. اس قدر بخار دی وجہ کر کے میرے پیغمبر دے جسم دے اندر کمزوری. نبی پاک کو مسواک نہیں چبائی گئی. حضرت عائشہ کہندی نے سونیا اجازت کوئے میں مسواک نرم کر کے دے دے مام. میرے پیغمبر نے اشارہ فرمایا اس باب دے اندر نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ فرما دیا نے میں مسواک نو نرم کیتے. نبی پاک علیہ السلام نو پکڑا دیتا ہے. میرے پیغمبر علیہ السلام انج اچھی طرح مسواک کیتی. اور حضرت عائشہ فرمایا کر دیا نہ رویا کر دیا میرے تے اللہ دے بڑے احسان تے سب تو بڑا احسان کائنات دے رب دا جدوں نبی پاک اس دنیا تو گئے واری بھی میری دن بھی میرا گجرا بھی میرا. اور اللہ تعالی نے جان دی واری اپنے محبوب دا تے میرا لب بھی کٹھیاں کر دیتا. اینے کر کے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ حضرت عائشہ فرماندیاں نے نبی پاک نے مسواک کیتی تے میں نبی پاک دے لب گل دیاں ویکھیے. میں اینے کر کے اپنا کان نبی پاک دے قریب کر دیتا. آپ فرماندے نے السلام وما ملکت ایمانکم. او لوگو نماز دا خیال کرنا اپنے غلاماں دا خیال کرنا. میرے پیغمبر جان دی واری بھی اپنی امت نو نماز دا پیغام دے کر کے گئے. امتیو خیالے والیو نبی پاک نال پیار کر دے جے نماز پڑھیا کرو 5 وقت دی نماز پڑھیا کرو. اللہ اکبر. اللہ نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ فرماندیاں نے اے رحمت کائنات نے آسمان والا اپنا ہاتھ اٹھا لیے تے میرے پیغمبر پڑھ دے پہنے اللہم بالرفیق اللالا اللہم بالرفیق اللالا. این پڑھ دیاں نبی پاک دا خط زمین والا گیا. میں سمجھی ایشا تیرا سہاگ لٹ گیا ہے. نبی پاک اس دنیا تو چلے گئے نے. ادھر میرے پیغمبر دے صحابہ نو پتہ چلیاں نا اللہ دی قسم قدر تینس بیان کر دینے. میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی فرماندے نے ثابتوں زیادہ روشن دن ہو سی جدو نبی پاک مدینہ پاک دے اندر تشریف لے کے آئے تے ثابتوں اندھیرے والا دن ہو سی جدو نبی پاک اس دنیا تو چلے گئے. ادھر حضرت ابو بکر تشریف لے کے آئے. میرے پیغمبر دے رخ انور تو کپڑا ہٹایا اور ویکھ کر کے کہندے نے آپ دی پیشانی تے بوسا دیتا. فرماندے نے سونیا میرے ماں باپ تواڈے
تو قربان تہاڈا دنیا تے رہنا بھی پکیزا دنیا تو جانا بھی پکیزا سونیا جڑی تواڈے تے ایک واری موت آ چکی ہے دوبارہ موت نہیں آئے گی دو موتاں تواڈے تے کٹھیاں نہیں ہون گیاں اللہ کو اکبر اللہ تے عالم کیے حضرت ابو بکر دے دکھ دا کفیت کیے حضرت ابو بکر دے دکھ دی کہندا صدیق پہلے میں مر جاوندا دکھے غبیب والا جریا نہیں جامدا نبی محمد میری قبر تے آمدا تاکم دی آسانی میرے تائی اللہ کو اکبر اللہ ابو بکر روم دے پہنے تے لوگ کہندے ابو بکر ایک پاسے نبی پاک دنیا تو چلے گئے نے ادھر عمر نے تلوار نکال لیے جڑا کہے گا نبی پاک فوت ہو گئے نے دی گردن تن تو جدا کر دیتی جائے گی حضرت ابو بکر نکلے نے سدھے مسلے تے ممبر رسول تے گئے نے خطبہ پڑھیا تے پڑھتے کی نے ماں کا من کان منکم محمدن وَإِنَّ مَنْ كَانَ يَعْبُدُ مِنْكُمْ مُحَمَّدًا وَإِنَّ مُحَمَّدًا قَدْ مَاتَ وَمَنْ كَانَ مِنْكُمْ يَعْبُدُ اللَّهَ وَإِنَّ اللَّهَ حَيٌّ لَا يَمُوتُ وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَى أَعْقَابِكُمْ وَمَن ينقلب عَلَى عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا اور لوگو جڑا اللہ دیاں عبادتاں کردا سی اللہ ہمیشہ زندہ تے قائم رہن والا جڑا نبی پاک دیاں عبادتاں کرن والا نبی پاک فوت ہو گئے نے وَإِنَّ مُحَمَّدًا قَدْ مَاتَ نبی پاک فوت ہو گئے نے نبی پاک کون کہہ رہی ہے ابو بکر کہہ رہا ہے میں نے دسو نا پوری امت ایک پاسے تے ابو بکر دی محبت ایک پاسے اللہ کو اکبر اللہ ایڈا پیار کن والا ابو بکر میرے پیغمبر دے دکھاں سکھاں دا ساتھی انہاں دی زبان تے جملے وَإِنَّ مُحَمَّدًا قَدْ مَاتَ نبی پاک بہت ہو گئے نے حضرت عمر نے سنیا نہ فرماتے نے ابو بکر اللہ تیرے ترحم کرے میں نے سمجھ آ گئی ہے ادھر کائنات والی مدینے دی کفیت کی ہے حضرت ماتوں پتہ چلیا کہندہ معاذ میرا دل نہیں لگدا او بج گیا دیوا جیڑا چانن سی جگدا او سینے دے وچی پیا بامبڑ لگیا اے اگدا ہن سانو آرام آوے نہیں کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے رب دے غبیب سانو دتیاں جدائیاں نے جنام دی خاطر میں مارا او کھائیاں نے آج او سونا دسے نائی اللہ نبی دی ڈاچی نام عزبا صدام دی او سونے تی پیچھے کو جی پیم دی نا کام دی گلیاں دے وچے پھر دی اڑام دی میرا سوار نظر آوے نائی اللہ کو اکبر اللہ بھکی ترغائی کدی مسجد والے آم دی نبی نہ دسے پھرے گھر وال جام دی آسمان وال منہ کر کے ہنجو بغام دی مر گئی 15 روز تائی کل من علی غافان ویا
रब का वजह रब्बी का जुल जलाली वल इकराम। कायनात दे लोग जेड़ा इस कायनात दे अंदर आए एक दिन आने उन्हें जहान छड़ जाने, इस कायनात तो चला जाने। और मेरे पैगंबर इस दुनिया तो जा चुके ने। सहाबा दा अकीदा लोगों मेरे पैगंबर इस दुनिया तो चले गए, मेरे पैगंबर दी बेटी दा अकीदा नबी पाक इस दुनिया तो चले गए। हज़रत आयशा दा अकीदा मेरे पैगंबर इस दुनिया तो चले गए। और लोगों तुसी गल कर दे जे मेरे पैगंबर दी वफात दी, अल्लाह दी कसम सीरत ने गा लिखदे ने मेरे पैगंबर दी वफात तो बाद हज़रत फातिमा 6 महीने जिंदा रहियां ने। किसी ने हज़रत फातिमा नूं हसदियां नहीं वेखिया, हसना ते दूर दी गल है। किसी ने हज़रत फातिमा दे चेहरे ते मुस्कुराहट नहीं वेखी। बाप दी जुदाई आप दी वफात दे सदमे दे अंदर हज़रत फातिमा ऐने करके गुमसुम हो गईयां ने। आखिरी गल करा गल मुकामा, मेरे पैगंबर ने सलातो सलाम दे सहाबी हज़रत उमर एक दिन गुजर रहे ने, हज़रत उस्मान दीवार ते बैठे ने सलाम करके गुजर गए ना। हज़रत उस्मान ने सलाम दा जवाब ना दिता, सीधे हज़रत अबू बकर को गए, जा करके कहंदे ने अबू बकर मैं उस्मान नू सलाम के, उस्मान ने मेरे सलाम दा जवाब नहीं दिता। हज़रत अबू बकर ने हज़रत उस्मान नू बुला लिया, आप फरमाते ने उस्मान उमर दे सलाम दा जवाब क्यों नहीं दिता। हज़रत उस्मान कहंदे ने अबू बकर मैनू रब दी कसम उमर ने मैनू सलाम कोई नहीं आखिया। हज़रत उमर कहंदे ने मैं सलाम किया है। हज़रत उस्मान दी अखां डुल पईयां, रो करके कहंदे ने अमीर अबू बकर जी नबी पाक दी वफात ने साडे खुशो खवाश गुम कर दिते ने। मैं नबी पाक दे सदमे दे अंदर गुम सा, मैनू नहीं पता उमर ने मैनू सलाम आखिए कि कोई नहीं। अल्लाह अकबर लोगो मेरे पैगंबर ने सलातो सलाम दी वफात ने सहाबा नू जख्मी कर दिता। मदीना सारा सोगवार मस्जिद नबी दे अंदर रोंदियां आवाज़ां, मेरे पैगंबर नू अम्मी आयशा दे हुजरे दे अंदर दफन कर दिता गया। अल्लाह अकबर कायनात दे लोग मेरे पैगंबर इस दुनिया तो चले गए। कुरान कहंदा व मा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन कबल के रसूल आपा इन्ना ताऊ कुतिलन कलबतुम अला आकाबिकुम व मय्यन कलिब अला की बैगी वलयजुरल्लाह शैया वासयजजिल्लाहु शाकिरीन। नबी पाक दुनिया तो चले गए, असी भी चला जाने। इत्ते किसे नहीं बैठिया रहना, जांदा जांदा दावत फिकर दे जावा। ना तो प्रेणी ना शाम दे आओ, ना प्योरेना ना मां बम दे आओ। हर शै ने आखर मुक जाना, एक रहना रब दा एक रहना रब दा ना बंदे आ। ना तू रहने ना मैं रहना है, ना कोठियां रहनियां ने ना बंगले रहने ने, ना जदादा रहनियां ने, ना तो प्रेणी ना छां बंदे आ। ना प्यो रहना ना मां बंदे आ। हर शै ने आखिर मुक जाना, एक रहना रब दा ना बंदे आ। अज मिट्टी पैरां थल्ले कल मिट्टी गेटां तू गोना, जब पता ए सब ने टुर जाना फिर कादे लई रोना धोना। ओडी किदियां कबरां बंदिया, ओडी किदियां कबरां बंदिया। हर शै ने आखर मुक जाना, एक रहना रब दा ना बंदिया। ओ जेड़े फुल सवेरे खिड़दे ने सब शामां नू मुरझा जांदे। मेरे पैगंबर नाल सोना फुल केड़ा हो सकदा है। जेड़े फुल सवेरे खिड़दे ने सब शामां नू मुरझा जांदे। क्याले वाले 29 वालिया इरदा गिरद आण वालिया दोस्ता जगान छड़ जाने, जिंदगी इंज दी गुजार जाइए। सजदे दे अंदर मौत आ जाए, तिलावत कर दियां मौत आ जाए, इबादत कर दियां मौत आ जाए, तवाफ कर दियां मौत आ जाए, मदीना पाक के अंदर मौत आ जाए। मैनू अज ही दस रहे सने भाई इम्तियाज सल्फी साहब कहते मेरे चाचू जान मेरे नाल उमरे ते गए ने ते मदीना पाक के अंदर ही जा करके अल्लाह नू प्यारे हो गए ने। अल्लाह को अकबर ओ लोगों मौत मदीने दी मौत, मौत सजदे वाली मौत,
موت تلاوت والی موت ہے، موت عبادت والی موت ہے۔ اللہ اکبر، اللہ جیڑے پھل سویرے کھڑ دے نے سب شامان مرجا جان دے۔ میں تے کیا کرنا زندگی انج دی گزاریے بمب دھماکہ لاہور قلعہ لچمن سنگھ دے اندر ہوئے، جنازہ مسجد نبوی دے اندر ہوئے تے جگہ حضرت عثمان دے قدموں دے اندر مل جائے۔ موت انج دی آئے بندہ عمرہ کروا واسطے جائے، عمرہ کر کے جمعے دی اذان تو پہلا انج لیٹے تے پیغامی اجلا جوا میاں محمود عباس اللہ تیری قبر تے کروڑا رحمتاں فرمائے۔ او جڑے پھل سویرے کھڑ دے نے سب دے شاماں نوں مرجا جاندے، اے دعوے وعدے سب سجنا پل وچ روند بھی کھا جاندے، تو مینوں مار مکا بندیا ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا وہ تم نالے رب رب کرنا ہے، کدی من اپنے نال کریا کر، جو وچ قرآن دے لکھیا ہے اس تے عمل بھی کریا کر، کل تین غت تیری تھاں بندیا ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا نا بندیا، قال اللہ تعالی من خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اس مٹی دندروں پیدا ہوئے ہیں، مٹی دندر جانے اور رب دے سامنے مٹی دندروں کھڑا ہو کے حساب کتاب دینا پینے۔ جدوں نبی پاک اس دنیا تے نہیں رہے تے اسی بھی رہنا نہیں رہنا۔ اس وقت تے 5 وقت دے نمازی بن جو، اور نبی پاک علیہ السلام دی وفات دا عقیدہ صحابہ دا عقیدہ، نبی پاک دی وفات دا مسلک صحابہ دا مسلک۔ کیوں جی نبی پاک دی وفات دا مسلک صحابہ، تو اڈی کانفرنس دا عنوان ہے مسلک صحابہ۔ کی عنوان ہے؟ صحابہ دا مسلک ہے کہ نبی پاک اس دنیا تو جا چکے نے، آپ وفات پا چکے نے۔ اللہ تعالیٰ سونے دی سنت دے مطابق زندگی گزارم دی توفیق عطا فرمائے۔ بھائی سفیان صاحب نتھو چک والے او روڈ ایکسیڈنٹ دے اندر کافی شدید زخمی ہوئے نے، انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ انہاں نو صحت کاملہ عاجل نصیب فرمائے۔ ساڈا ادارہ جامعہ اشاعت الاسلام عارف والا، انہاں دے ناظم اعلیٰ مولانا ساجد الرحمان صاحب وہ کافی بیمار نے، انہاں واسطے خصوصی دعا کرو اللہ تعالیٰ انہوں نے صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ اس گاؤں دے جتنے بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے۔ بھائی امتیاز سلفی صاحب انہاں دے چاچو جی، اللہ تعالیٰ انہوں نے جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ آخر دعوایا الحمدللہ رب العالمین۔ چلو دو اشعار نے ساڑھے بھائی محترم رانا عبد المنان خان صاحب تی چاک والے، انہاں دا حکم ہے صرف 2 شعر پڑھ کے اجازت چاہواں گا۔ کڈا سونا لگدا جے نام علی دا، جڈا سونا لگدا ہے اوڈی اچھی کو سبحان اللہ۔ ویسے جڑا تواڈے سپیکر دا حال سی 10 منٹ بھی نہیں سی بولیا جانا، اللہ دی رحمت نال چند گلاں ہو گئیاں نے۔ بہرحال 2 شعر سنو میں گل مکاواں۔ کڈا سونا لگدا جے نام علی دا، ارے تک آواز نہیں آئی، ایڈی ٹلی سبحان اللہ علیہ شعر نہیں، ذرا گج کے کہو سبحان اللہ۔ کڈا سونا لگدا جے نام علی دا، کڈا پیارا لگدا جے نام علی دا، کڈا چنگا لگدا جے نام علی دا، کڈا سچا لگدا جے نام علی دا، منکر نو کہہ میں غلامی علی دا۔ اللہ دی قسمیں میں بڑی جگہ تے شعر پڑھے نے تے بڑی محبت بڑا پیار لوگاں نے کیتے تے ماشاءاللہ پورے نیٹ تے آج تقریر چار رہی ہے، آج شعر بھی چار رہے نے۔ ساڑھے بھائی میاں محبوب عالم صاحب تشریف لے کے آئے، میاں سی ڈی والے بھائی یاسین صاحب تشریف لے کے آئے، بھائی مدثر صاحب مدثر اسلامک سینٹر والے تشریف لے کے آئے۔ آج پتہ چل جائے تسی محبت بہتی کر دے جے باقی شہراں والے بہتی محبت کر دے نے۔ حضرت علی نظرہ تڑپ جانا، گڈا سونا
سونا لگدا جے نام علی دا کیڈا پیارا لگدا جے نام علی دا کیڈا چنگا لگدا جے نام علی دا کیڈا سچا لگدا جے نام علی دا کیڈا اچا لگدا جے نام علی دا منکر نو کہ میں غلام علی دا اللہ اللہ تو انہوں سلامت رکھے خیبر دا قلعہ جس نے گرایا حسنین دا جو بابا کہلایا مشرک کی جانے مقام علی دا بدتی کی جانے مقام علی دا پھنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی کی جانے مقام علی دا کیڈا سونا لگدا جے نام علی دا منکر نو کہ میں غلامی علی دا مسجد نبوی دا ویکھی لے منظر سب وچ کھڑا گئے کیویں گئے درے او صدیق دس دا امام علی دا فاروق دس دا امام علی دا عثمان دس دا امام علی دا کڈا سونا لگدا اے نامی علی دا کڈا سونا لگدا اے نامی علی دا ابو بکر و عمر دا جیں دل تو کھائے عہدے کو سر تے کس منہ نالے آئے بھنگی نو ملنا نہیں جام نبی دا چرسی نو ملنا نہیں جام نبی دا مشرک نو ملنا نہیں جام نبی دا بدتی نو ملنا نہیں جام نبی دا چرسی نو ملنا نہیں جام نبی دا شرابی نو ملنا نہیں جام نبی دا ہاں وہابی نو ملنا ہے جام نبی دا کڈا سونا لگدا جے نام علی سبحانک اللہ و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک یہ تھے محبوب عوام قاری القرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں برادر قاری محمد یاسین بلوچ صاحب